والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين سونے رب رحمان دا قرآن آیا جیڑا بندہ اپنے غصے نو پی جاندا ہے غصے نو پی جاندا ہے غصہ آیا تے اختیار بھی رکھدا ہے کہ غصہ کڈ سکدا ہے اندے کول بڑے بڑے تل کھاندے نے اندے کول بڑے بڑے آندے نے اندے بڑے بڑے پوسٹ والے دے دوست بیلی نے اے تاں سچا غصہ ہے تے بیلی دے تکڑے نے تل کھا دے ڈے وڈے نے اندے ہاتھ دے لمے نے یا کوڑی گل بھی کر دے وے تے دی حمید کرن گے لیکن انو غصہ سچی گل دے انو غصہ آ گیا اندے تے ظلم ہو گیا انو غصہ آ گیا اندے تے زیادتی ہو گئی ہے اندے تے غصہ آ گیا کسے نے پتہ کر لیا انو غصہ آ گیا تے غصے نو پی گیا جویں پسند دے نال بندہ ٹھنڈا پانی پی جاندا ہے یا پسندیدہ مشروب پی جاندا ہے اے غصہ رب نے حرام کیتا ہے اے حرام نو پی گیا حرام پی گیا تے رب رحمان آندا ہے کلا غصہ پیتا ہی نہیں ہے اگلے نو سمجھ آ گئی ہے کہ میں غلطی کر لئی ہے اگلے نو پتہ لگ گیا ہے کہ میں زیادتی کر لئی ہے اگلے نو پتہ لگ گیا ہے کہ میں دے نال غلط کیتا ہے تے اس بندے نے میتھوں بدلے نہیں لے گئے ایک دا جواب پتر نال نہیں دیتا بلکہ اس بندے نے حوصلہ کر لیا اس بندے نے غصہ پی گیا تے او پریشان ہو کے دے نیڑے آیا او کہا